حیاتی موجودہ میراج بھی ہے موجودہ عرشاں تے تیدا سفر جا بات ہے پر نور ہے تیدا نگر کیا بات ہے پر نور ہے بڑی حیاتی سادات کرام موجود ہیں میں گروبی پڑھنا چاہتا دی صدارہ جو سماعت فرماؤ منگوا من جوڑے او جنات وچوں محبوب دی آل کو چھک دیئے سبحان اللہ لجپال دا کم ہے لجپالنا رحمت لجپال کو چھک دیئے تے جڑ بال دی انگیل او نبی دیکھو ہاں رب دکھاوے شار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو اچھا میں شعر پڑھتا بھی جیڑے دوست تھی آئے خوش قسمت ہو جڑے نہیں تھی آئے اللہ تعالیٰ انہوں کو زیارت کراوے جیڑے تھی آئے بار بار حاضری تھی وے قبلہ میں سماعت فرماؤ شعر بھی پڑھتا جڑے حضرات تھی اگر سچ ہوئے تو سا سبحان اللہ کہے ہاں آدمی اٹھا بھولوے دن کم دنیا دے آدمی اٹھا بھولوے دن کم دنیا دے بھول میں دے گھر بار مدینہ دیکھو ہاں بھول میں دے گھر بار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں اس صدیق توجہ ہے سبحان اللہ سبحان اللہ حضور دے یاریں دا ذکر سارا دل تھر دے حضور دی آل دا ذکر آوے سارا دل تھر دے میں جڑی روبی پہ بردان سماعت فرماؤ قارون دی دولت زائیو گی صدیق دی سوئی دے چرچے جائیں ساری عمر پلائے پانی اے سائیں محب دی کھوئی دے چرچے کہ جتا پیر فرید سائیں او قدام جتے پیلو تے بوئی دے چرچے ہیں ہاتھ نال جو لنگر حضور ونڈائے جابر دی دوئی دے چرچے ہیں لیکن سہل گارے سور دی خوشبو دے لیکن سہل گارے سور دی خوشبو دے میں کٹھے ہن جت یار مدینہ کیا ہی بات ہے کیا ہی بات ہے آجی اگر غار سور تے ونجو خوشبو ہوئے کھڑیے قبلہ سماعت فرماؤ کٹھے ہن جت یار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو ہاں رب دکھاوے شار مدینہ دیکھو ہاں زندگی وچ والی یار مدینہ دیکھو